الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له وليا من الذل وكبره تكبيرا. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل الله فلا مضل له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب إني أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. إن
إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا بڑائی کبریائی بزرگی اللہ جل جلالہ دی ذات واسطے لا تعداد بے حد و حساب درود و سلام دیاں بارشاں ہون کائنات دے آخری نبی اول العظم پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی صاحب و عزیز ساتھیوں پردہ نشین اسلامی روحانی ماں اور بہنوں، اللہ مالک دا بے حد شکر ہے خالق کائنات نے جمعہ پڑھن پڑھان واسطے اپنے گھر وچ آون دی توفیق عطا فرمائی۔ اللہ کریم کولو دعا ہے اللہ کریم ساڈی اس نیکی نو اپنی بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرمائے۔
مینوں حق بیان کرن دی اللہ توفیق عطا فرمائے، سن سنا کے اللہ ساریاں نو عمل دی توفیق عطا فرمائے۔ رمضان المبارک دا مہینہ اللہ پاک نے ساڈے مقدر دے اندر فرمایا ہے۔ اللہ کریم کو دعا ہے اللہ ایدیاں فیوز و برکات حاصل کرن دی توفیق عطا فرمائے۔ رمضان دے روزے رکھن دی، نماز تراویح پڑھن دی اللہ اپنی رحمت نال توفیق عطا فرمائے، اور باقی زندگی رمضان تو علاوہ اللہ اپنی تابعداری دی نصیب فرمائے۔ پچھلے جمعے رمضان المبارک دی فضیلت اہمیت دے بارے چ کچھ عرض کیتا سی۔ اج اللہ پاک دی توفیق نال اللہ دے قرآن دی عظمت، شان، فضیلت انشاءاللہ تساں دے سامنے گوش گزار کرانگا۔ اللہ اپنے قرآن دی محبت نصیب فرمائے۔ رمضان دا اور قرآن دا آپس دے اندر بڑا گہرا تعلق ہے۔ ایسے رمضان دے مہینے دے اندر ہی اللہ پاک نے قرآن پاک نو نازل فرمایا، اور پھر لوہے محفوظ دے وچوں جویں جویں ضرورت پیندی رہی اللہ پاک نے دنیا دے اوپر میرے پاک پیغمبر محمد دے سینہ اطہر تے نو نازل فرمایا۔ دنیا دے اندر ہزاراں کتاباں موجود نے جنہاں نو دنیا دے معاملے دے اندر ایوارڈ مل چکے نے، لیکن کوئی مورخ اے دعویٰ نہیں کر سکتا کہ میری لکھی ہوئی تحریر دی وجہ تو دنیا دے اوپر انقلاب آیا ہے۔ ہاں، اگر اس دعوے دا حق حاصل ہے تے او اللہ دے قرآن نو کہ جندے آن تو بعد تے روئے زمین دے اوپر ایک ایسا انقلاب آیا ہے، جیڑے لوگ زانی سن او عزتاں دے محافظ بنے، جیڑے رہزن سن او لوگاں دے مال دے محافظ بنے، جیڑے اللہ دی ذات دے نال شرک کرنے والے سن او اللہ دی توحید دے نغمے الاپن والے بن گئے۔ جنہاں نے جہالت دی وجہ تو بیٹیاں نو زندہ درگور کرن دی جنہاں نو عادت سی، اس قرآن دے انقلاب دی وجہ تو اونا بیٹیاں نو پال کے رب تو جنت دے داخلے منوا لے۔ بے حیاواں نو راہ ملیا تے قرآن تو، بے راہ روی تے چلن والے لوگاں نو اگر انقلاب ہونا دی زندگی چے آیا تے قرآن دی وجہ تو، اونٹاں نو پانی پلان دی وجہ تو لڑن والے لوگ اگر اونا دے سینے دے اندر اللہ پاک نے اخوت نو پیدا کیتا تے اے انقلاب اللہ دے قرآن نے لے آندے۔ اس قرآن دا پڑھنا باعث ثواب ہے، ایدہ سننا باعث رحمت ہے، اور اللہ پاک نے اس کتاب نو زمین تے بیماریاں دی شفا نازل فرمایا ہے۔ دلاں دیاں بیماریاں اگر دور ہوئیاں
تے اللہ پاک دے قرآن دی برکت دی وجہ تو اور جسمانی بیماریاں دور ہوئیاں تے اللہ دے قرآن دی برکت دی وجہ تو اور ایک ایسی کتاب ہے کہ جنوں اللہ پاک نے پہلے پہاڑاں تے پیش کیتا کہ میری اس کتاب نو میری اس امانت نو تسی لے لو، پہاڑاں نے انکار کر دیتا، پھر آسمان تے پیش کیتا، آسمان نے اس قرآن نو اٹھان تو انکار کر دیتا، اور پھر زمین والیاں تے اللہ پاک نے اس امانت نو پیش کیتا، اے امانت انسانہ دے پیش کر دیتی گئی۔ اللہ نے اس امانت دا روب تے دبدبہ ایسا بنایا ہے کسے اور مخلوق نے اٹھان دی جسارت نہیں کیتی۔ اللہ پاک نے قرآن دے اندر اے دی عظمت، اے دی شان، اے دی بلندی نو بیان فرمایا ہے۔ اللہ فرماندے نے اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَا مِنْهَا حَمَلَهَا الْإِنسَانُ إِنَّهُ كَانَ ظَلُومًا جہولا۔ اللہ پاک فرماندے نے اس امانت نو اسی زمین تے پیش کیتا، آسمان تے پیش کیتا، پہاڑاں تے پیش کیتا، اس قرآن دے روب تے دبدبے دی وجہ تو، اس قرآن دی عظمت دی وجہ تو انہاں نو کسے مخلوق نے چکن تو انکار کر دیتا۔ اللہ پاک نے جڑی ایک آسمان تو قرآن اپنا کتاب نازل فرمائی ہے نام، ایک کتاب ایسی جامعہ کتاب ہے، ایسی عظمت شان والی کتاب ہے، اے دے اندر اللہ پاک نے کافران نو چیلنج کر دیتا ہے کہ تسی قیامت دیاں دیواراں تک اللہ دے قرآن دا اے معجزہ بھی ہے، تیرا بدا چیلنج بھی باقی رہے گا۔ مکے دے کافر آئے کٹھے ہو کے میرے پاک پیغمبر علیہ السلام دے کول تے آ کر کے کہن لگے اے اللہ دے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم، جیڑا قرآن تسی ساڑے سامنے بیان کر دے ہو، جیڑا قرآن تسی ساڑے سامنے پڑھ دے ہو، اے تے تسی اپنے کولوں ہی بنا کر کے پیش کر دیں دے ہو، اے آسمان تو نازل نہیں ہوندا بلکہ تو آڈا خود ساختہ کلام ہے۔ اللہ پاک نے پھر انہاں مکے دیاں کافرانو چیلنج کر دیتا، تے رہندی دنیا تک رب دا اے چیلنج رہے گا، اے قرآن دا معجزہ جے ویرو، اس چیلنج نو آج تک کسے قبول نہیں کیتا۔ بڑے بڑے مورخ آئے نے، بڑے بڑے نعت خواں آئے نے، بڑے بڑے شاعر دنیا تے آئے نے، بڑے بڑے ادیب آئے نے، طبیب آئے نے، لیکن کسے دے کول اے طاقت نہیں کہ اسی اللہ دے قرآن دے مقابلے دے اندر کوئی قرآن دی صورتی تیار کر کے لے آئیے یا کوئی دی ایک آیتی تیار کر کے لے آئیے۔ اللہ پاک نے اعلان فرمایا ہے نا، اللہ فرماندے نے کُلَّ اِنِ اجْتَمَعَتِ الْإِنسُ وَالْجِنُّ عَلَىٰ أَن يَأْتُونَ بِمِثْلِ هَٰذَا الْقُرْآنِ لَا يَأْتُونَ بِمِثْلِهِ وَلَوْ كَانَ بَعْضُهُمْ لِبَعْضٍ ظَهِيرًا۔
اللہ فرماندے نے او جنہ تے انساناں دی جماعت تسی اس قرآن دی ایک سورت ورگی ایک سورت ہی اس قرآن ورگی کوئی کتاب ہی بنا کر کے لے آؤ نام تسی جو اللہ دے پیغمبر دے بارے چے کہندے ہو کہ نبی قرآن اپنے کولوں بناندے ہاں ہاں تو انو اے چیلنج ہے کہ اس قرآن ورگا کوئی اور قرآن ہی بنا کے لے آؤ تے اپنے نال مددگار بھی ساد لو لیکن اللہ فرماندے نے ہرگز اپنے دعوے اندر کامیاب نہیں ہو سکتے دوسرا قرآن دا مقام اللہ فرماندے نے وَإِن كُنتُم فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ اللہ فرماندے نے اگر تسی اپنے نال اپنے اونا لوگانوں بھی شامل کر لو جیڑے غیر اللہ تسانو جنوں پوج دے ہو تے اس قرآن ورگی کوئی ایک صورت ہی تیار کر کے لے آؤ تسی قرآن دی کتاب ورگی کتاب تے نہیں جے بنا سکدے تسی یہ دی ایک صورت ورگی کوئی صورت ہی بنا کے لے آؤ نام اللہ اکبر کبیرہ اللہ نال فرماندے نے فَإِن لَّمْ تَفْعَلُوا وَلَن تَفْعَلُوا فَاتَّقُوا نَارَ الَّتِي وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ أُعِدَّتْ لِلْكَافِرِينَ اللہ فرماندے نے ہرگز اے قرآن دی نہ تے کتاب ورگی کتاب بنان دی طاقت رکھ دے نے نہ صورت ورگی کوئی صورت بنان دی طاقت رکھ دینے اللہ فرماندے نے اس آگ تو ڈر جاؤ چیلنج کرنے والے ہو جدا ایندھن انسان تے پتھر نے اللہ پاک نے او آگ کافران واسطے تیار کر چھڑیے اللہ پاک نے میرے ویرو ایک قرآن ایک ایسی کتاب بنائیے جدے اندر جویں آسمان تو نازل ہوئیے آج تک دے اندر کسے زیر زبر دی کوئی بندہ تبدیلی دی طاقت نہیں رکھ دا اے من و آن جویں آسمان تو نازل ہوئی ہے اے قرآن اسے شکل اندر موجود ہے اے دیاں حفاظتاں دی ذمے خود عرش والے رب نے لینے عیسائیاں نو اللہ پاک نے انجیل دیتی تے اونا دے پادریاں دے ذمے حفاظت پہ گئی تو رات یہودیاں دے مولویاں دے ذمے پہ گئی او دیاں حفاظتہ نہ کر سکے تو رات بدل گئی انجیل بدل گئی صحیفے آسمان تو اللہ پاک نے جڑے نازل فرمائے سن اونا دے اندر بھی رد و بدل کر دیتی گئی لیکن ایک قرآن ایک ایسی کتاب ہے اللہ فرماندے نے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ اس قرآن نو اسی دنیا تے نازل فرمایا اپنے محبوب پیغمبر دے سینہ اطہر تے دیاں قیامت تک حفاظتہ دی ذمہ داری بھی ساڑے کولے انتک بستی والے انتاکیہ بستی غالباً میرے پاک پیغمبر دے کول آئے آندے نے سونے اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام تے خضر علیہ السلام
साडे वडेरियां दे कोल आए ते उन्हां नूं आ करके उन्हां ने खाने दा सवाल कीता। साडे वडेरियां ने खाना खिलाण तो इनकार कर दिता। ओ वाकया उन्हां नबियां दा तुहाडे उपर अल्लाह पाक ने आसमान तो कुरान बना के नाज़िल कर दिता है। सोनिया नबिया असी तुहाडे कोल सफारशी बन के आए हैं। इस कुरान दे विच ओ जेड़ा फ़ाबाओ दी बा वाला नुकता है इनू आप ऊपर लगा दिओ, एक नुकता अपने कोलों ला दिओ। इहदा माना बनेगा फ़ाताओ बस्ती वालियां नबियां दी इताअत कीती, ओ भज के आए नबियां दी खिदमत नू। सोनिया नबिया जेड़ी साडे मुंह ते कालक मली जा चुकी है ए साडे मुंह तो लै जावेगी। ए कुरान कयामत तक बाकी रहना है। ये साडे वडेरियां दी मिट्टी पलीत हुंदी रहेगी। अल्लाह दे महबूब पैगंबर कुरान दे अंदर सिर्फ एक नुकता ऊपर लाना है, एक नुकता अपने कोलों लाना है। मेरे आका फरमांदे ने ओए बस्ती वालेओ सुन लो, इहदे अंदर शक कोई नहीं। ये कुरान अल्लाह पाक ने मैं मुहम्मद दे सीने ते नाज़िल कीता है, लेकिन मेरे कोल भी इतनी ताकत कोई नहीं मैं एदी ज़ेर ज़बर एक नुकते नू बदल लवां। ए कुरान दा वादा रब नाल इन्ना नहनु नज़्ज़लना ज़िक्रा व इन्ना लहू लहाफ़िज़ून। ए कुरान भी रो क़यामत तक बाकी रहना है ते एदियां हिफाजतां अल्लाह पाक ने अपने ज़ुम्मे ले लिया ने। एक ऐसी किताब है जेड़ी मुकम्मल अपना तारफ आप करवा रही है कि कुरान दस तेनू लैके कौन आया, कुरान तू किदी तरफ नाज़िल होया, कुरान किस महीने च आया, कुरान केड़ी रात नू नाज़िल होया, ओ कुरान दस किस बंदे दी तरफ तू दुनिया ते आया ते तेरे आन दा मकसद अल्लाह पाक ने की बनाया। ए कुरान दे कोलों असी पुछदे जाने सवाल करदे जाने कुरान अपना तारफ आप ही करांदा चला जाएगा। ओ कुरान तेनू नाज़िल किन्ने कीता व इन्नहु तंजीलु रब्बिल आलमीन। कुरान आंदा मैनू अर्श तो अल्लाह रब्बुल आलमीन ने नाज़िल कीता ते कुरान दस तू आसमान तो जमीन ते आया ते तेनू लैके आन वाला कौन सी। कुरान आंदा नाज़ला बिहिर रूहुल अमीन। मैनू आसमान तो रूहुल अमीन फरिश्ता लेके आया। ओए कुरान तू दस किस जबान दे अंदर नाज़िल होया, तेरी जबान केड़ी है जिस जबान दे अंदर नाज़िल होया। बिल्लिसान अरबियुम मुबीन। अल्लाह ने आसमान तो कुरान नू अरबी जबान दे अंदर नाज़िल कीता ते कुरान दस अल्लाह पाक ने तैनू किस बंदे पासे नाज़िल फरमाया। ओ इंसान कौन सी जिदे पासे तू आया सैम, जिदे सीने मुबारक ते तू नाज़िल होया। फरमाया वल्लज़ीना आमनू वल्लज़ीना आमनू व आमिलुस्सालिहात व आमनू बिमा नुज़्ज़िला अला मुहम्मद व आमनू बिमा नुज़्ज़िला अला मुहम्मद। ए कुरान कहंदा है अल्लाह पाक ने मैनू सोने नबी मुहम्मद पासे नाज़िल फरमाया। कुरान दस शहर केड़ा सी जिस शहर के अंदर तू नाज़िल होया
ہے اللہ دا قرآن کہندا ہے شہر رمضان الذی شہر رمضان الذی انزل فیہ القرآن اے قرآن آندا ہے میں رمضان دے مہینے دے اندر نازل ہویا اوے قرآن دس تے صحیح رات کیڑی سی او جد جس گھڑی تو آیا ہے او وقت کی سی قرآن آندا ہے انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر تنزل الملائکۃ والروح اللہ قرآن تے کولوں اسی سوال کرنے قرآن تو کس شہر دے اندر نازل ہویا اے تے پتہ لگ گیا تو رمضان چے آیا اے تے پتہ لگ گیا محمد رسول اللہ دے سینے تے آیا اے تے پتہ لگ گیا قرآن تو اللہ دے پاک پیغمبر دی تو رمضان دے مہینے جے تے لیلۃ القدر دی رات نو آیا سانو اے تے دسنا او شہر کیڑا سی جس شہر دے اندر اللہ نے تینو نازل فرمایا تے قرآن آندا ہے اِنَّا اَوَّلَ بَيْتٍ وُضِعَ لِلنَّاسِ لَلَّذِي بِبَكَّةَ مُبَارَكًا وَهُدًى لِّلْعَالَمِينَ قرآن آندا ہے میں مکہ مکرمہ دے اندر نازل ہویا قرآن تو آیا کس واسطے ہیں قرآن تو کس واسطے آئے قرآن آندا ہے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین قرآن تیرا یہ بھی پتہ لگ گیا تو متقی پرہیزگارانو ہدایت واسطے آئے تے قرآن تو دس تے صحیح نام تو رستے کستے چلان واسطے آئے قرآن آندا ہے یہدی الی الحق و الی طریق مستقیم قرآن ایک ایسی کتاب ویرو جن نے اپنا تعارف مکمل آپ کروا دیتا ہے کہ میں کس بندے دی طرف نازل ہوئی میں نو لے کے کون آن والا سی مہینے کس دے اندر نازل ہوئی او شہر کیڑا سی رات کیڑی سی قرآن دے آن دا مقصد قرآن نے آپ سمجھا دیتا ہے اللہ پاک دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے مکے والیانو اللہ دا قرآن سنایا تے مکے والے میرے پاک پیغمبر نو تکلیفاں دے رہنے جا کر کے میرے پاک پیغمبر نے طائف والیانو قرآن سنایا تے قرآن دے سنن تو بعد تے طائف والیاں میرے پاک پیغمبر نو تکلیفاں دیتیاں پتھر مارے حضرت زید بیان کر دینے اے بھائی ایمان نشان پکا پکا کے میرے پاک پیغمبر دے ٹخنے آتے پتھر مار دے سن انہیں وٹے مارے میرے پاک پیغمبر لہو لہان ہو کے زمین تے ڈگ پیندے نے خون نہ جاری ہویا ہے آقا نو غشی پہ جان دیئے حضرت پاک پیغمبر علیہ السلام میرے مصطفیٰ نو زخمی حالت دے اندر عتبہ تے شیبہ دے باغ دے اندر انگوراں دی والد تھلے لے گئے حضرت زید فرماندے نے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم سونیاں نبیان اللہ دے محبوب جی اسی انہاں نو قرآن سنایا انہاں ظالمہ سانو پتھر مارے نے اللہ دے نبی انہاں واسطے بد دعائی کر دے
فرماندے نے او زید پیاریا انہاں لئی بد دعاواں جو کرنیاں نے تے دعاواں ہی کر دئیے چلو اے نہیں ہو سکدا اے دی نسل وچوں اللہ کوئی توحید والے پیدا کر دے وے میرے پاک پیغمبر ٹوٹیا ہویا دل لے کے اور ویرو سیدھا رستہ کتھوں ملدا ہے قرآن دے وچوں بات تے ذرا غور کرنے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام ٹوٹیا ہویا دل لے کے واپس مکے نو آ رہے نے پہاڑاں دی وادی دے اندر نصیبین دے جن او اڈے پھر رہے نے سفر کر رہے نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اللہ دا قرآن پڑھ رہے نے اے قرآن دے اندر اللہ پاک نے اے واقعہ آسمان تو نازل فرمایا وَإِذْ صَرَفْنَا عَلَيْكَ نَفَرًا مِّنَ الْجِنِّ يَسْتَمِعُونَ الْقُرْآنَ فَلَمَّا حَضَرُوا قَالُوا أَنصِتُوا فَلَمَّا قُضِيَ وَلَّوْا إِلَىٰ قَوْمِهِمْ مُنذِرِينَ قَالُوا يَا قَوْمَنَا إِنَّا سَمِعْنَا قُرْآنًا أُنزِلَ مِن بَعْدِ مُوسَى مُصَدِّقٌ لِمَا بَيْنَ يَدَيْهِ يَهْدِي إِلَى الْحَقِّ وَإِلَى طَرِيقٍ مُسْتَقِيمٍ یا قومنا جیبوا داعی اللہ یا قومنا جیبوا داعی اللہ آمنوا بہ یغفر لکم من ذنوبکم ویجرکم من عذاب علیم اے نصیبین دے جن اڈے پھر رہنے میرے پاک پیغمبر قرآن پڑھ رہنے اے جن آپس دے اندر ایک دوسرے نو کہن لگے جدو اینا قرآن دی آواز سنی تے آپس دے اندر کہن لگے قالو انصتو اوے خاموش ہو جاؤ رولا نہ پاؤ گلا نہ کرو اللہ دے پاک پیغمبر دے کولوں اللہ دا قرآن سن لو میرے پاک پیغمبر دے کول آ جاندے نے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے انہوں قرآن سنایا اے نصیبین دے جن قرآن سن کے کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے نے اللہ پاک نے میرے نبی نو حوصلہ دیتا ہے سونے مکے والے نہیں سن دے نہ سن طائف والے نہیں سن دے نہ سن میں جنہ دی جماعت پیج دینا وا جڑے تیرے کولو قرآن بھی سنن گے سونے تیرے تے ایمان بھی لے کے آن گے اینا جنات نے میرے پاک پیغمبر دے کولوں قرآن سن لیا تے مسلمان ہو گئے تے ہن اینا دے دل دے اندر اس شوق پیدا ہویا اے اسی بات واقعہ اپنی قوم نو جا کے دسیے قرآن دی واضح و نصیحت اسی قوم نو جا کے دسیے اپنی قوم دی خیر خائی اینا جنہ نے کیتی اللہ نے آسمان تو انہاں دا قرآن بنا کے نازل کر دیتا اے جن آپس دے کی اندر کہندے نے قالو یا قومنا انا سمعنا قرآنا انزل من بعد موسیٰ مصدق لما بین یدی یہدی الی الحق وَإِلَىٰ طَرِيقٍ مُسْتَقِيمٍ
اے ساڈی قوم دیو جنوں اسی ایک ایسی کتاب سن کے آئے ہم جیڑی اللہ دے نبی موسیٰ تو بعد تے نازل ہوئی ہے وہ پہلیاں کتاباں دی تصدیق کر دیئے تے قرآن سدھے راہ تے ٹوری جا رہے ہیں۔ اللہ اکبر اللہ۔ ایک قوم والے کہن لگے اگر اسی قرآن نو من لینے اللہ دے محبوب دا کلمہ پڑھ لینے تے سانو حاصل کی ہوئے گا، سانو ملے گا کی؟ تے ایک قوم دے لوگ اپنے جنہ نو کہن لگے یا قومنا جیبو دائی اللہ آمنوا بہی ویغفر لکم ذنوبکم ویجرکم من عذاب علیم۔ او جیڑی قوم قرآن دے آکھے لگ جائے گی نا، قرآن سدھے راہ تے پاندا ہے تے جیڑی قوم قرآن دے آکھے لگ جائے گی اللہ پاک اس قوم نو ہدایت عطا کرے گا تے وہ کامیاب ہو جائے گی۔ ایک کامیابی تے سدھا رستہ اگر میرے ویرو ملدا ہے تے اللہ دے قرآن دے وچوں ملدا ہے۔ یہ قرآن جنہ نے اپنے دل نو کھول کے اپنے سینے نو کھول کے جنہ قرآن دی ایک آیت سن لئی اللہ نے زندگیاں بدل دیتی۔ اللہ اکبر۔ فضیل بن عیاض بدنام زمانہ ڈاکو، بڑا مشہور ترین تاریخ دا ایک ڈاکو، ساری زندگی لٹاں لٹ دیاں مارا مار دیاں عزتاں لٹ دیاں گزر گئی۔ اللہ اکبر۔ ایک دن نا بدنیتی نال کسے دے گھر نو سیڑھی لگائی تے اس گھر دے اندر داخل ہون دی کوشش کر رہے تے ویکھن والے دی اللہ والے دی نظر پہ گئی تے دل دے اندر سوچیا ہے بدماش آدمی ہے جنوں منہ نہ لاکھیا کتے گالی نہ پہ جائے۔ اللہ اکبر۔ انہیں سوچیا کہ اللہ پاک نے ایک کتاب آسمان تو اتاری ہے، اس نسخے نو ورت لئیے ہو سکتا ہے اللہ پاک ہدایت دے۔ انہیں اچھی آواز نال پڑھیا ہے علم یعن الذین آمنوا ان تخشع قلوبہم بذکر اللہ۔ کیا اجے او ویلے نہیں آئے کہ لوگاں دے دل اللہ دے ذکر کولوں ڈر جان؟ اجے او وقت نہیں آئے کہ لوگاں دے دل اللہ دے ذکر کولوں ڈر جان؟ اے فضیل بن عیاض بدنام زمانہ ڈاکو اے نالے اتوں تھلے اتریا آ رہے ہے تے نالے اے اپنی زبان تو کہندا ہے ہنو ویلا آ گیا ہے میرا دل اللہ دے ذکر کولوں ڈر گیا ہے۔ اوے اسی مسلمان سارا قرآن پڑھ جانے ہم، نماز تراویح دے اندر سارا قرآن سن جانے ہم، ساڑیاں طبیعتاں دے اندر تبدیلی نہیں آندی، اس قرآن دا ساڑے دل تے اثر ہی نہیں ہوندا۔ اے دی وجہ کی ہے ساڑی زندگی دی نہ بدلن دی وجہ اسی قرآن نو میں سنیا ہی نہیں جی میں قرآن نو سنن دا حق سی، اسی قرآن نو میں پڑھیا ہی نہیں جی میں قرآن نو پڑھن دا حق سی۔ لیکن ویرو کئی دنیا تے لوگ ایسے آئے جنہ اپنی زندگی دا اوڑنا تے بچھونا ہی اللہ دے قرآن نو بنا لے، اونا قرآن دی ایک ایت سنیے ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید۔ جیڑی اسی گل کرنے ساڑی ہر گل نو لکھیا جا رہے ہیں، ساڑے ہر عمل نو لکھیا جا رہے ہیں۔ اللہ پاک نے دو نگہبان مقرر کیتے نے،
ایس حلق دے وچوں آواز باہر نکلن لگ دیئے اے فوری لکھ لیندے نے ایک سجے پاسے بیٹھا ہے ایک کھبے پاسے بیٹھا ہے بولن لگیاں سوچ کے بولنا چاہیے دے اے لکھی جانی ہے قیامت والے دن اے اعمال نامہ دکھا دیتا جانا ہے مولانا فرمان دینے ہوئے تیرے کندے آتے بیٹھے دو بندے خدا نوٹ کر دے نے تیری او ایک ایک آدم سوچ سمجھ کے تو اپنی ڈائری لکھا جیڑی معاشر نو اینان دینی وخام اوے ایم مفت وچ نا عاشق نبی دا صدا پہلے صورت تے سیرت نبی جئی بنا اللہ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ویرو اے قرآن دنیا دا بھی ساتھی ہے اے قرآن کل قیامت قبر دا بھی ساتھی ہوئے گا اے قرآن قیامت والے دن دا بھی یار تے سجن ساتھی ہوئے گا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا قیامت والا دن ہوئے گا لوگ نفس و نفسی پکار رہے ہوں گے لوگ اللہ نو کہیں گے رب دے عذاب سامنے بیک کے عرش والے ربا میرے کلے بندے دی وجہ تو اللہ پورا جہان جہنم دے اندر سٹ دے لیکن اللہ منو آج اپنے عذاب تو بچا لے اللہ دے سامنے لوگ ترلے پا رہے ہوں گے لیکن ویرو خوش نصیبو قرآن پڑھن والے ہو خوش نصیبو قرآن سنن والے ہو نماز تراوی دے اندر حفاظ قرآن کولو حفاظ کرام دے کولو قرآن دی تلاوت سنن والے ہو خوش نصیبو قیامت والے دن اس قرآن دا سننا پڑھنا کام آئے گا اے جڑے اللہ نے قیامت نو سفارشی لانے نے اونا دے وچوں قرآن بھی ایک سفارشی ہوئے گا اے انسان دی قیامت نو سفارش کرے گا اللہ دے سامنے ایک بہترین نوجوان بن کے کھڑا ہو جائے گا تے اللہ پاک دے سامنے عرضاں رکھے گا عرش والے ربا میں تیرے فلاں بندے دی سفارش کرنا فلاں بندے دی سفارش کرنا عرش والے ربا تو اپنے اس بندے نو معاف کر دے وہ دنیا تے میں نو پڑھن والا سی وہ میرے نال پیار کرن والا سی تے حالات کنج دے ہونگے مولانا فرمان دینے ویکھو نی ویکھو سیو ایک عربی جوان نی ہس ہس گلاں کردام نال رحمان نی نالے پہ دسدا اپنا پتا نشان نی کان لا سنو اے کیڑا ماہی اے چٹھی آسمانو احمد سرور نو آئی آخدائے اللہ تائیں پاک رحمان جی میں چٹھی ہاں تیری میرا نام قرآن جی ہاتھ جبریل پہ جی جیڑا چٹھی رسان جی طرف محمد پہ جی فضلوں الہی اے چٹھی آسمانوں احمد اللہ فرمان گے قرآن دس کی چانے تعارف قرآن دا مقصد کیے چانا کیے اے قرآن کہے گا اللہ میں آج حاضر دربار ہویا عرضاں سنا منوں کر کے سفارش اپنے ساتھی بخشا منوں جنہ پلائے نیند آرام دی سمن نو
عمر تمامی میرے نال لنگائی اللہ سونیا کئی بندے میرے رات نو اٹھ کے تلاوت کر دے سی تراوی دی نماز پڑھ دے سی انہاں نے اپنی زندگی دا اوڑنا بچھونا اللہ میں نو بنایا سی اللہ میں انہاں دی سفارش کرنا انہاں بندیاں نو معاف کر دے قرآن دی سفارش دی وجہ تو اللہ پاک قرآن پڑھن والیاں نو جنت عطا کر دے گا اور کئی بندے ایسے ہونگے اللہ جنہاں نو اختیار دے دیں گے جنہاں دنیا تے قرآن یاد کیتا ہے قرآن نو سینے دے اندر موجزن کیتا ہے جڑے قرآن دے حافظ ہونگے اللہ فرمان گے حافظ قرآن لوگاں نے اپنی اولاد نو دنیا پیچھے لگائی رکھے لیکن تو دنیا تے جان دے مقصد نو سمجھ گیا سے تیرے ماں باپ نے تیرے کولو قرآن یاد کروایا تو دنیا تے میرا قرآن پڑھدا رہے قرآن دی تلاوت کردا رہے تو لوگاں نو میرا قرآن سناندا رہے حافظ صاحب تیری برادری دے 10 ایسے رشتہ دار جنہاں دے چلان جہنم نو کٹ دیتے گئے نے حافظ جی سفارش کر دیو میں جنت دے ٹکٹ عطا کر دیاں گا تے جڑے قرآن دے حافظ دے والدین ہونگے نا کائنات دے پیغمبر نے فرمایا ایسے سورج نالوں زیادہ روشنی والا تاج اللہ انہاں دے سر تے قیامت والے دن رکھ دیں گے قرآن دے حافظ دے والدین دے سر تے اور اللہ دے پیارے پیغمبر نے فرمایا پھر حافظ قرآن نو اللہ فرمان گے حافظ صاحب جویں دنیا دے اندر الف لام میم تو لے کے والناس تک تسی میرے قرآن دی تلاوت کر دے رہے ہو دنیا تے قرآن پڑھ دے رہے ہو حافظ صاحب الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین قرآن پڑھنا شروع کر دیو جتھے والناس دی سین ختم ہوئے گی میں تو آڈا جنت وچ حافظ جیو مقام بنا دیتے او میرے ویرو آج وقت قرآن نال پیار کر لو قرآن نال محبت کر لو اے قرآن ایک ایسی کتاب جے جن نے دنیا دے اندر انقلاب برپا کر دیتے تے جنہ قرآن نال پیار کیتے دنیا تے کیسے کیسے عجیب لوگ نے عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ فرمان دینے میں حج کر کے واپس جان لگا بیت المقدس دی طرف تے رستے دے اندر ایک اماں بیٹھی ہوئی ہے وہ انج لگتا ہے جی میں راؤں پلی بیٹھی ہے انہوں راہ دا پتہ کوئی نہیں لگدا تے میں اماں جی دے کول چلا گیا میں جا کر کے سوال کیتا عبداللہ بن مبارک محدث میرے نبی دی حدیث دے میرے نبی دی حدیث کٹھی کرنے والے اے اپنے دور دے محدث گزرے نے اے کہن لگے میں اماں دے کول چلا گیا میں جا کر کے اماں نو پوچھیا نہیں اماں جی تسی کتھوں آئے ہو تے کدھر نو جانا جے کہ میں راؤں کرا ہوئے پھر دے ہو تے اماں کہن دیئے سبحان اللذی اسرا بے عبدہی لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير اب بابا حضرت عبداللہ بن مبارک فرمان دینے میں سمجھ گیا اماں مسجد احرام تو آئی ہے تے مسجد اقصی نو جانا چاہن دیئے تے میں اماں کو سوال کیتا نہیں اماں تیرا نا کی ہو تے اماں کہن دیئے وَذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمْ اِذْ انْتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا
میں سمجھ گیا اما دا نام مریم ہے۔ عبداللہ بن مبارک فرماندے نہیں اما کلی کاری ہیں کہ کوئی اولاد ہے ہی، تے اما فرماندی ہے الحمدللہ الذی وہب لی علی الکبر اسماعیل و اسحاق ان ربی لسمیع الدعاء۔ عبداللہ بن مبارک فرماندے نے میں سمجھ گیا اما دے بیٹے اسماعیل تے اسحاق نا دے بیٹے نے۔ میں پوچھے اما تو سفر دے اندر ہے، پتہ نہیں کھان نو ملے آئی کہ کچھ نہیں، کیویں راتاں دن گزار رہی ہیں، ایتھے کون تیری خدمت کرن والا ہے؟ نی اما میرے کول کھانا ہے وے تے کھانا کھا لے۔ اما فرماندیاں نے انی نظرت للرحمن صوما فلنکلم اليوم انسیا۔ یہ کہندی عبداللہ بن مبارک میں روزہ رکھا۔ عبداللہ بن مبارک آندے نے اللہ نے سفر دے اندر تے فرضی روزے رہت رکھی، انہوں معاف ہے بعد دے وچوں اپنی قضا دے لے، تے اما تو سفر سے نفلی روزے رکھی پھرنی ہے تے کچھ کھان نو نہ ملے، تے کائنات دے نبی نے ایک دن نہ کچھ کھان نو نہ ملیا، روزہ ہی رکھ لیا، تھوڑی دیر بعد اللہ دی کو نعمت کہرائی روزہ چھاڑ دیتا۔ عبداللہ بن مبارک فرماندے نے اما نفلی روزہ ہے کیڑے فرضی روزے نے، تو روزہ چھڑ دے میرے کو کھانا کھا لے۔ اے اما دیئے سماتم السیام الی اللیل، وے عبداللہ بن مبارک جے روزہ رکھ لو تے شام تک پورا کریا کرو۔ عبداللہ بن مبارک فرماندے نے نہیں اما میرے کول سواری موجود ہے دے اوپر بیٹھ جا، میں تینوں تیرے بیٹیاں تک مسجد اقصی تک پہنچا دینا وام۔ تے اما سواری تے بین لگی، سواری دی رکاب دے اندر پیر پھس جاندہ ہے، اما زمین تے ڈگ پیندی ہے تے فرماندیاں نے میں یہدہ اللہ فما لہ من ہاد۔ عبداللہ بن مبارک فرماندے نے اما سواری تے بیٹھ گئی تے پڑھ دیے سبحان الذی سخر لنا ھذا وما کننا لہ مقرنین وَإِنَّا إِلَىٰ رَبِّنَا لَمُنْقَلِبُونَ۔ عبداللہ بن مبارک فرماندے نے رستے چ جاندیاں نہ مینوں کو عربی دے شعر آندے سن تے میں نہ وہ شعر گنگناون لگ پیا۔ اما سواری تے بیٹھی مینوں آندی وے پتر وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔ وے عبداللہ بن مبارک جے پڑھنا ہی تے اللہ دا قرآن پڑھ لے۔ اللہ اکبر کبیرام۔ عبداللہ بن مبارک فرماندے نے اسی اس اماں دے گھر چلے گئے تے اماں نے جاندیاں نال ہی وضو بنایا تے 2 رکعتاں سفر تو آن دیاں نماز دیاں نیت لیاں نے تے اماں پہلے سجدے اندر جاندی ہے تے روح پرواز کر جاندی ہے۔ او دے کفن دفن تو فارغ ہو کے فرماندے نے میں او دے بیٹیاں نو پوچھے اے تو آڈی اماں قرآن کدوں دا پڑھ رہی ہے؟ بیٹے کہن لگے 40 سال پہلے ساڈی ماں نے ایک قرآن دی ایت سنی سی کہ جیڑی گل کیتی جاندی ہے فرشتے لکھ لیندے نے، اس تو بعد تے آج تک ساڈی ماں نے ساڈی زبان وچ گل ہی کوئی نہیں کیتی، جدوں کسے سوال کیتا ہے تے رب دا قرآن ہی پڑھ دیاں رہیاں نے۔ تے ویرو پھر میں دعا کرنا تسی سارے آمین کہہ دے آجے اوے اسی پڑھ دے رہیے قرآن اللہ، آمین کہہ دے۔
ਇੰਨੀ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਕਹੋ ਜਿੰਨੀ ਮੇਰੀ ਕੱਲੇ ਦੀ। ਅਸੀਂ ਪੜ੍ਹਦੇ ਰਹੀਏ ਕੁਰਾਨ ਅੱਲਾ, ਸਾਡੀ ਪੜ੍ਹਦਿਆਂ ਨਿਕਲੇ ਜਾਨ ਅੱਲਾ। ਸਾਡੇ ਕੁੱਲ ਗੁਨਾਹ ਤੂੰ ਮਾਫ ਕਰੀਮ, ਸਾਡੇ ਦਫ਼ਤਰ ਮੌਲਾ ਸਾਫ ਕਰੀਮ। ਅਸੀਂ ਬੰਦੇ ਭੁੱਲਣ ਹਾਰੇ ਹਾਂ, پر آخر ہاں انسان اللہ۔ اسی پڑھ دے رہیے قرآن اللہ، ساڈی پڑھ دیاں نکلے جان اللہ۔ اللہ بس اے کوئی خواہش میری ہے، اللہ بس اے کوئی خواہش میری ہے، روشن ہو جائے قبر دی ٹیری ہے۔ اللہ سانو بس آس تیری ہے، کر دے جنت وال فرمان اللہ۔ اسی پڑھ دے رہیے قرآن اللہ، ساڈی پڑھ دیاں نکلے جان اللہ۔